علی دے آلہ عثمان نو ویکھیا، علی دے آلہ عمر نو ویکھیا، علی دے آلہ ابو بکر نو ویکھیا، فرمایا پہلے میں علی دے دل تے 1,46,000 صحابہ دے دلان تے ایمان دیا مورا لائیا، پھر مور لانے تو بعد جج ویندا وے، مور لانے تو بعد SHO ویندا وے، مور لانے تو بعد خطیب دی مور ہووے، خطیب ویندا وے، کیا مور ٹھیک لگی ہے؟ اللہ نورا لانے تو بعد فرمایا مالی دا دل چکیا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، علی دا دل زینت والا ہے، علی دا دل خوبصورت ہے، جویں علی دا دل خوبصورت ہے ہمیں سارے صحابہ دا دل خوبصورت نظر آئے گا۔ کون علی ہے؟ لیما گل مکاوا، حضرت علی بھی اللہ، علی دی اولاد بھی اللہ۔ میرے پیغمبر نے فرمایا علی تو بڑیا شانہ والا ہے، بڑے مقام والا ہے، تیری اولاد نو اللہ نے جنتی نوجوانہ دا سردار بنایا۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء، محبوب کبریاء، حبیب خدا، امیر المجاہدین، سید الاولین والآخرین، امام کائنات، امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون، سب کہہ دو آمین۔ انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا، شان علی رضی اللہ تعالی عنہ ہدے حوالے نال انشاءاللہ گزارشات کرانگا۔ اللہ کو لو دعا ہے اللہ رب العالمین حق سچ بیان کر کے سن سنا کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ کون علی رضی اللہ تعالی عنہ جنہوں اللہ رب العالمین نے بڑی شان دے نال ہم کے نار فرمایا، صحابہ سارے عظمت والے، صحابہ سارے مقام والے، فرما قربان جاوا اپنے علی دی شان تو علی دے مقام دا کیا کہنا۔ اس علی نو اللہ ذوالجلال نے اگر قرآن مجید دے لحاظ نال دیکھیا جائے علی حافظ قرآن نظر آنگے، حدیث دے لحاظ نال علی نو دیکھیا جائے علی حدیث دے بھی حافظ نظر آنگے۔ کون علی رضی اللہ تعالی عنہ جنہاں نو شیر خدا بھی کیا جاندہ ہے، کون علی جدی تلوار نو رب دی تلوار کیا جاندہ ہے، کون علی
جس دی تلوار نو پیغمبر دی تلوار کھیا جاندا ہے کون علی جو مرحب دے جو ٹکرے کرے ہو دا نام علی جو خیبر دا قلعہ فتح کرے ہو دا نام علی رضی اللہ تعالی عنہ کھنیا شانہ والے آپ نے بچپن دے اندری پیغمبر علیہ السلام دے اوپر ایمان لے آمدہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نے اعلان نبوت فرمایا جن بچے آمدے اندروں سب تو پہلے پیغمبر دی بات نو منیا ہو دا نام جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہوئے آمین دلال امام کائنات جناب محمد گج کے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نے اعلان نبوت فرمایا 40 سال دی عمر ہے آقا علیہ السلام نے فرمایا ہے مکے والیو پڑھ لو لا الہ پڑھ لو ذرا تسی بھی پڑھ لو لا الہ الا اللہ علی دی 7-8 سال دی عمر ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پیغمبر علیہ السلام دی زبانوں سنے ہیں علی پہ آرے نے ایمان لے آمدہ پیغمبر دی زبان تے میرے علی نے کلمہ پڑھ لے آوے اعلان توحید نو من لے بچپن والیاں کریاں نے علی رضی اللہ تعالی عنہ نے پیغمبر دی زبانوں نکلے جملے نو اپنے دل تے لکھ لے علی رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ علیہ السلام تے ایمان لے آئے نے میں صدقے تے قربان جاوا اپنے علی دے امام تو اگر کوئی بچہ اچھا کم کر دے یار آمدے نے بچے دی تربیت کرن والا کوئی آلہ لگ دے بچہ آلہ تربیت والا وے میں صدقے تے قربان جاوا میں اپنے علی دے امام تو علی دے بچپن والیاں کریاں تو علی دی تربیت کرن والا آمینہ دا لال نظر آئے گا میں صدقے تے قربان جاوا علی دا جانا پیغمبر دے گھر اندر نظر آئے گا علی دا آنا پیغمبر دے گھر دے اندر نظر آئے گا علی دا اٹھنا پیغمبر نال علی دا بیٹھنا پیغمبر نال علی دا چلنا مصطفیٰ دے نال علی دی تربیت پیغمبر کول کھانا کھلاوے تے علی کھاوے میں قربان جاوا ماپے اچھے غون اولاد دی تربیت کر دینے والدین چنگے غون اپنی اولاد دی اچھی تربیت کر دینے والی تیری تربیت کرن والا او پیغمبر نظر آئے گا جس پیغمبر دی تربیت خدا آپ پہ کر دے جس پیغمبر نو اللہ ذوالجلال رحم دا طریقہ سکھایا جس پیغمبر نو اللہ ذوالجلال چلنے دا طریقہ سکھایا جس پیغمبر نو اللہ ذوالجلال اٹھنے دا تذکرہ جس پیغمبر نو اٹھنے دا اللہ پاک نے طریقہ سکھایا والی قربان جاوا تیری تربیت کرن والا ساری کائنات دی تربیت کرن والا مصطفیٰ محمد نظر آئے گا حضرت علی رضی اللہ کا وہ رضی تعالیٰ عنہ حضرت علی نے پیغمبر علیہ السلام تے ایمان لے آمدہ میں صدقے تے قربان جاوا میرے مصطفیٰ نے فرمایا علی پڑھ لے لا الہ الا اللہ حضرت علی نے کواروے پیغمبر دی زبانوں نکلے جملے دا انکار نہیں کیتا انہوں علی کیا جاندہ اور جدہ بچپن گزریا اسلام دے اندر
دیاں جوانیاں گزریاں اسلام دے اندر جدا لڑک پن گزریا اسلام دے اندر کون علی ہے جدا میں تذکرہ کرنا چاہنا اللہ دی قسم ہے اگر خلافہ راشدین ویکھیا جائے علی چوتھے نمبر تے نظر آئے گا عشرہ مبشرہ ویکھ لو میرا علی نظر آئے گا والسابقون الاولون دے اندر ویکھ لے علی نظر آئے گا مہاجرہ چ ویکھ لے علی نظر آئے گا پیغمبر دے گھر ویکھ لے میرے علی نظر آن گے اور جنت اندر دیکھ لے میرا علی نظر آئے گا رب دا قرآن پڑھ لے تذکرہ علی دا نظر آئے گا حدیث پڑھ لے تذکرہ علی دا نظر آئے گا بخاری دا مطالعہ کر شان علی مل جائے گا مسلم دا مطالعہ کر شان علی مل جائے گا کعبہ دے رب دی قسم خیبر پڑھ کے ویکھ لے علی نظر آن گے احد پڑھ کے ویکھ لے علی نظر آن گے کون علی ہے جدا میں شام دا تذکرہ کرنا چاہنا آج کوئی پنگا پی کے علی دے نام دا نعرہ لائے کوئی شرابہ پی کے علی دے نام دا نعرہ لائے کعبہ دے رب دی قسم کوئی ایک ایک لاکھ روپیے دی مجلس بن والا علی دا نعرہ لاوے میں علی دا نعرہ لانا چاہنا کون علی ہے جسنو شیر خدا کیا جاندہ ہے کون علی ہے جنہوں پیغمبر نے فرمایا اسلام دا پرچم او دے ہاتھ اندر دماں گا جدے ہاتھ تو اللہ ذوالجلال نے کھلا فتح کرنا اگر فتح دی تلوار نظر آئے گا میرا علی آئے گا اگر رب دی تلوار نظر آئے گی علی دے ہاتھ اندر آئے گی جنہوں فرمایا اسد اللہ علی رب دا بھی شیر ہے علی صحابہ دا بھی شیر ہے علی مومنان دا شیر ہے حیدر علی نو کیا جاندہ حیدر دمانا ضرب لگانے والا وہاں قربان جاوا علی بدر چ ضرب لاوے علی دی ضرب ضائع نہ رب کرے کون علی ہے جو اسلام دی ضرب لاوے کون علی ہے جو پکیاں قبرہ مٹاوے کون علی ہے جو کائنات دے لوگانو ہدایت دا مرکز بنے کون علی ہے جس دے بارے پیغمبر نے فرمایا اے اللہ میں علی نال پیار کرنا مومن بھی علی دے نال پیار کردہ وے فرمایا اللہ جو علی دے نال نفرت کرے گا میں محمد بھی او دے نال نفرت کروں گا اللہ جو علی دا مددگار ہوئے گا تو مددگار بن جا اللہ جو علی دے نال نفرت کرے گا اللہ تو نفرت کرن والا بن جا او جدا پیار علی دا رب دا پیار ہے جدی محبت علی دی محبت رب دی محبت ہے جرا علی دے نال بغض رکھ دے او وہابی نہیں ہو سکدا علی دے نال بغض رکھنے والا میں اب تے کماں گا او مسلمان بھی ہو سکدا اور نہیں جے ہو سکدا کون علی ہے رضی اللہ تعالی عنہ جدی عظمت شام دا میں تذکرہ کرنا چاہنا جنہاں نو اللہ ذوالجلال نے مریا شانہ دے نال ہم کے نہر فرمایا انہوں علی کے آجاندہ رضی اللہ تعالی عنہ کون علی ہے رب دا پیارا کون علی ہے میرا اللہ دے نبی علیہ السلام ایک دن تشریف فرمان حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام دی طرف آئے تے نال میرے آقا نے علی نوے کیا ہے آقا فرمان دینے من کن تو مولا فالیون مولا دوجہ سپیکر چلا دو بیغل فرمایا جدا علی یارے ہودا میں محمد یارا فرمایا جدا علی دوستے میں ہودا دوستا جرا علی نال پیار کر دے میں محمد ہودے نال پیار کرنا جرا علی نال بغض رکھ دے فرمایا میں نبی ہودے نال بغض رکھنا وا کون علی ہے کون علی ہے میرے وال توجہ کر جس علی دی جرت دا میں تذکرہ کرانگا
تھوڑے جے وقت دے اندر علی دی شہادت بھی بیان کرانگا او زندہ رہے تے اسلام تے اگر کٹ گئے تے اسلام تے انہاں دی جوانی گزریت تے اسلام تے انہاں دی موت آئی ہے تے اسلام دے اوپر آئی ہے کون علی ہے جدا میں تذکرہ کرا اور جدے بچے نظر آنگے اسلام تو کٹ دیا اور جدی اولاد کربلا اندر کٹ گئی ہے انہوں علی کے آجام دا جدا خاندان پیغمبر دا خاندان ہے انہوں علی کے آجام دا اور جدا داب دا پیغمبر دا داب دا علی دا بھی او داب دا جو پیغمبر دا داب دا وہ علی داب داب دا وے انہوں علی کے آجام دا جنہوں پیغمبر نے فرمایا علی تو دنیا تے میرا پائی ہے کل قیامت نو جنت اندر اگر میرا پائی نظر آئے گا کہ میرا علی نظر آئے گا کون علی ہے جڑا پیغمبر دے بستر تے لیٹے او دا نام علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے میرا نبی مکہ و مدینے جا دیا تیاریاں نے علی نو بستر تے لٹایا وے ذرا توجہ نال گل سنی علی بستر تے لیٹ گئے نے اللہ دے نبی نو اللہ فرمان دے نے سونیا پھر کی ہویا اج تلواراں لے کے کھڑے نے سونیا کیوں پریشان ہے کیوں غم بس کالے چلاؤ چٹے بند کرو فرمایا علی کیوں پریشان ہے پھر کی ہویا اج تلواراں لے کے کھڑے نے علی پہ آ رہا بستر تے چلا جا میرا علی بستر تے چلا گیا میں صدقے تے قربان جاوا حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر دے بستر تے چلے گئے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر دے بستر تے آئے نے میرے نبی نو اللہ فرمان دے نے سونے آغات دے اندر مٹی للہ امنا دشمنان اسلام دے اوپر گرانا جنہاں دیا کان دے اندر پھوے گی اللہ انیا کر دوے گا گل جملہ ضائع نہ کری میرے پیغمبر نے اللہ دے حکم دے نال مٹی گرائی ہے اللہ دے حکم دے نال پیغمبر علیہ السلام نے مٹی نو گرایا جنہاں دے سار اندر پہ گئی ہے ساری زندگی اللہ دا نبی اونا نو نظر نہ آیا جنہاں دے سار اندر پہ گئی ہے میرا نبی ساری زندگی ہونا نوی نظر نہ آیا جنہ دیا کھانچ پہ گئی ہے میرا نبی ساری زندگی ہونا نوی نظر نہ آئے جنہ دیا کی اندر پہیا ہونا نوی مصطفیٰ نظر نہ آئے اور میرے وال توجہ کر جنہ دے سار اندر پہ گئی ساری زندگی ہونا نے میرے مصطفیٰ نو پہچان نہ سکے خوابات رب دی قسمیں اور نظر تو مراد اے نہیں پیغمبر اکھاں سامنے نہیں اکھاں سامنے بھی نبی ہے لیکن نبی نو پہچان نہ سکے میرے مصطفیٰ نو اللہ دے حکم دے نال ہجرت کرنی پہ گئی آقا علیہ السلام نے ہجرت کر لئیے کہ علی بستر تے وے ابو جال اندر آیا آکے حضرت علی نو ویندہ حضرت علی نے اپنے چہرے تے کپڑا لیا کہ آکے اندر نبی کہ میں رام نال ستا میں اللہ نے فرمایا نبی نہیں علی ہے کافر اندر نبی ہے اللہ نے کیا علی ہے گل سمجھن والی ہے اللہ فرماندے نے نبی نہیں علی ہے کافر اندر نے علی نہیں نبی نظر آ رہے ہیں خوابہ دے رب دی قسمیں علی چتے نبی چ بولو فرق ہے علی چتے نبی چ فرق ہے نبی نبی ہے علی علی ہے علی علی ہے نبی نبی ہے آج بھی کئی نبی تے علی نو پہچان نہ سکے کوئی سے نے علی نو نبی دا درجہ دے چھڑے آوے کئیاں نے علی نو اللہ دا درجہ دے چھڑے آ اللہ نے خود فرمایا نبی علیحدہ وے علی علیحدہ وے نبی امام ہے علی غلام ہے نبی سے نبی سسر ہے علی دماد ہے نبی آقا ہے
علی راہبر ہے، نبی مرشد ہے، علی مرید ہے، نبی پیر ہے، علی مرید ہے۔ کعبہ دے رب دی قسم ہے، علی دا رتبہ امت مسلمان در صحابہ تو بعد کوئی پا نہیں سکتا۔ نبی دا رتبہ سارے صحابہ مل جان، کوئی نبی دا رتبہ نہیں پا سکتا۔ صحابی صحابی ہے، نبی نبی ہے۔ حضرت علی کہو رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ پیغمبر دے بستر تے نے آقا فرماندے نے علی پیاریا ہجرت کر کے واپس آ جاویں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر دی بات نو منیا ہے۔ ہجرت کرن والا اگر نظر آئے گا کہ میرا علی نظر آئے گا۔ ہجرت کر کے علی میرے پیغمبر دے نال چلے گئے نے۔ کہ آقا علیہ السلام نے مدینے دے اندر صحابہ نو آپس دے اندر پائی پائی بنایا وے۔ کہ میرے پیغمبر نے فرمایا وے مہاجر انصار دے پائی بن جان، جڑے ہجرت کر کے آئے نے وہ ایک دوسرے دے پائی بن جان۔ میرے پیغمبر نے مہاجر تے انصارانو ایک دوسرے دا پائی بنایا ہے۔ تے علی ایم جی کھڑے نے آقا نو فرماندے نے سونیا محبوبہ میرا بھائی کوئی نہیں بنایا۔ تے میرے نبی نے فرمایا علی تیرا بھائی ہے تے آمینہ دا لال محمد ہے، علی تیرا ویر ہے تے میں نبی ہاں، دنیا تے بھی میں تیرا بھائی ہاں، تے کل قیامت دے دن بھی علی میں تیرا بھائی ہوواں گا۔ تے قرآن نقشہ کھچ دے اللہ فرماندے نے محمد الرسول اللہ۔ کہو سبحان اللہ، جنہوں سمجھ آئیے کہو سبحان اللہ۔ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا رحماء بینہم ہے آپس دے اندر پیار کرن والے سنا۔ تو ان علی تے ابو بکر دشمن نے معاذ اللہ دشمن نہیں آپس اندر پیار کرن والے کون؟ علی رضی اللہ تعالیٰ عنہ۔ جس علی دی جرت دا میں تذکرہ کرنا چاہنا وا، غزوہ خندق دیا واریاں نے میں قربان جاوا۔ اے نبی میدان خندق دے اندر آئے نے، میدان خندق دے اندر عمر بن عبد المطلب آیا کہ آ کے زبان خان لال آوازہ بلند کر دے۔ عمر بن عبد المطلب آمدہ عبداللہ دے پتر کون جیڑا میرے مقابلے اندر آئے گا؟ کون جیڑا تلوار لے کے میرا مقابلہ کرے گا؟ کہ میرے مصطفیٰ علیہ السلام خاموش نے۔ عمر بن عبد المطلب میرے مصطفیٰ دا چچا لگ داوے آوازہ بلند کر دے کون جیڑا میری تلوار دا مقابلہ کرے گا؟ کون جیڑا میرے سامنے آئے گا؟ کھڑا ہون والا نظر آئے گا تے میرا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ علی نے جمپ ماریا، اللہ اکبر پڑھیا، علی کھڑے ہو گئے نے۔ آقا فرماندے نے علی بہ جا، تینوں نہیں پتا عمر بڑیاں طاقتاں والا وے۔ علی تینوں نہیں پتا عمر دی تلوار بڑی چل دی ہے۔ محدثین نے لکھیا وے، میں رات کتاب اندر پڑھیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے فرمایا علی بیٹھ جا، تینوں نہیں پتا
عمر تے ایک تلوار دے سامنے ایک عمر دی تلوار ہزاراں فرداں دا مقابلہ کر دیئے امنا جنگ جو عمر فرمایا 1000 عمر دے مقابلے اندر کوئی آ جاوے عمر کلا ہی بہادر ہے فرمایا علی پہ آ رہا تیرا قد چھوٹا بہ جا عمر پھیر کے اندر عبداللہ دے پتر بلانا جیڑا میری تلوار نو روکے علی پھیر کرے ہوئے نے آقا فرماندے نے علی بہ جا عمر پھر آواز بلند کر دے اور کون ہے جیڑا مسلمانہ دے اندر میری تلوار دا مقابلہ کرے کون ہے جیڑا لات دے نام دی تلوار چلنے عزہ دے نام دی تلوار چلے کون ہے جیڑا میری تلوار نو روکے گا میرا علی پھر کھڑا ہویا وے کہو سبحان اللہ ہے جرت والا علی ہے بہادر علی ہے شیر خدا علی ہے حق دا ولی علی ہے شیر جلی علی ہے میرا علی کھڑا ہویا وے فرمایا محبوبہ اجازت دونا میں مقابلہ کرانگا اجازت دونا میں تلوار چلاواں گا آقا فرماندے نے علی پھر اٹھنا کھڑا ہو جا میرا علی رضی اللہ تعالی عنہ میدان اندر آئے نے تے عمر کوڑے تے سوار آقا فرماندے نے علی گل سننا علی نکلے نے پیغمبر نے بلایا میں قربان جاواں اج باپ پتر نو آندا جا جا کے سر پار دے تیرا باپ زندہ وے پائی ہووے تے پائی نو آندا جا جا کے مار دے اجے میں تیرا بازو ہے والی تیری عظمت کو لو میں جگ قربان کرا علی تلوار لے کے اٹھیا اسلام دی سر بلندی واسطے میرے علی نے تلوار لہرائی آقا فرماندے نے علی رک جا امنا قدمہ نو روک لے فرمایا مصطفیٰ ان میں نو روکیو نا ان میری تلوار عمر دے سردہ فیصلہ کر کے چھوڑے گی میرے مصطفیٰ نے فرمایا علی اپنی تلوار نینو دے دے محمد دی تلوار للہ میں قربان جاوا تلوار دین والا بھی جرت والا بھی تلوار پکڑنے والا بھی جرت والا بھی تلوار دین والا بھی امام دا دیوا بھی تلوار پکڑ کے جام والا بھی امام دا روشن چراغ ہے حضرت علی نو میرے مصطفیٰ دی تلوار ملی تلوار پیغمبر دیتی حضرت علی وہ رضی اللہ دروازے کھول دو رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے تلوار لئیے میرے نبی دے کولوں نکلے نے آقا فرماندے نے علی پہ آ رہا روک جا علی روک گئے نے تے میرے پیغمبر نے اپنے سر دا تاج دیتا وے آقا فرماندے نے علی پہ آ رہا ہے بھی سر تے پہلے دشمنان اسلام جدوں بھی وار کر داوے فرمایا سر دے اوپر وار کر دے علی کدھر ایسا نہ ہوئے عمر بن عبد المطلب تیرے تے وار کرے علی تیرا سر اتر جاوے علی نو تار بھی دے دیتی ہے علی نے سر دے اوپر میرے پیغمبر دی پاک نو رکھے ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ عمر دے سامنے آئے نے فرمایا عمر کلمہ پڑھ لے ہمدہ کون ہے جڑا میرے مقابلے اندر آگے آوے او آن والے تینوں نہیں پتا عمر دیا عرب دے اندر کنیاں تمہ پیانے تے عمر فرماندہ عمر کہندہ میں تے محمد نو کے آوے ساڑھے مقابلے اندر میرے مقابلے دے اندر میرے خاندان دا بندہ کل فرمایا عمر چچا گل سن لے تو میرے باپ دا ویر لگنا عمر گل سن لے تو میرے باپ دا بھائی لگنا میرے پیغمبر دا چچا لگنا عمر میدانوں نکل جا میریاں تین گلا من لے
عمر اسلام قبول کر لے میں میدان اندروں تینوں جان دواں گا آندا کون ہے جڑا اتنے سخت لفظاں دے نال ہم کلان ہو رہا ہے فرمایا عمر تیرا بھتیجا علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا چچا تین شرطاں نے من لے میدان چوں نکل جائے گا تے عمر کی آندا وے علی میریاں جرتانوں پھل بیٹھا وے علی میرے چرچے پھل بیٹھا وے مرا جنگ جوما حضرت علی فرماندے نے اور میداناں دے اندر جانا نال نہیں ایمان نال لڑیا جاندا ہے فرمایا چچا پھر گل سن لینا پہلی شرط من لے کہہ دے گھوڑے تے بیٹھ کے لا الہ شالا پردے ہی مر جاو اچھی پڑھو لا الہ او پردیا موت آ جاوے جنت جائیں گا جدی جدا ایمان ہے اللہ جڑا پڑھے انہوں مردیاں وقت نصیب کرے حضرت علی دا اعلان ہے تو بھی بلند کر دے حق کافر اس کلمے دن کاری نے مسلمان نہیں تم پہ جاوے کہو اللہ الہ اللہ آندا علی کنج دیاں گلاں کرنا وے علی کنج دیاں مینوں ترانے بول رہا ہے اگر میں کلمہ پڑھنا سے میں میدان اندر نام دا میرے علی نے فرمایا پھر چچا میدان چھڑ کے نس جا آندا میدان تے میں میدانوں نسایا کرنا وا میدان چوں نسدا نہیں میرے علی نے فرمایا غزوہ خندق علی فرماندے نے چچا پھر تیار ہو جانا علی نے تلوار ماری ہے گھوڑے دیاں لتاں کٹ دتیاں نے عمر تھلے گریا وے زمین دے اوپر آیا آندا علی میرے گھوڑے دیاں لتاں کیوں وڈیاں نے فرمایا چچا گل سن لے گھوڑا تے سلامت تد چھوڑا اگر اس گھوڑے تے تو واپس جانا ہووے میں واپس ہی نہیں جان دینا علی آیا وے علی نو پتا وے اب جو میرے ہاتھ اندر تلوار تے مصطفیٰ دیئے سر دے اوپر اگر علی نے رکھے آوے میرے نبی دی پاگ نو رکھے آوے میرے نبی دی تار نو رکھے آوے واہ قربان جاوا اللہ نو پتا وے آج میں تلوار دی لاج رکھنی ہے اللہ نو بھی پتا وے تلوار دینے والا میرا مصطفیٰ وے علی فرمان دینے چچا وار تے کرنا عمر آمدہ میں وار نہیں کرنا علی فرمان دینے میرا پہلا اے جنگ دا ایک اصول ہے مسلمان پہل نہیں کردہ میں پھر کہنا چاہنا وا اور مسلمان کسے نو چھیڑ دا نہیں اگر کوئی چھیڑے پھر مسلمان چھوڑ دا نہیں اللہ دی قسم ہے ہاں میرے علی دا ایمان سی علی دا عقیدہ سی علی دی دعوت سی تلوار چلانا بھی علی دی سنت ہے تلوار پکڑنا بھی علی دی سنت ہے دشمنان اسلام دا مقابلہ کرنا بھی اسلام دے شیر علی دی سنت ہے علی تلوار پکڑ کے اپنے بدن تے ناپ چلائی علی زنجیرہ پکڑ کے اپنے بدن تے ناپ چلائیا علی چھڑیاں تے کھنجر اپنے بدن تے نہ مارے علی دی تلوار چلی دشمنان اسلام تے چلی علی دا وار چلیا اسلام دے مخالفت چلیا پتہ چل داوے اپنے آپنو مارنے والا علی والا نہیں اپنے بدن تے چھڑیاں چلان والا علی والا نہیں اپنے بدن تے زنجیرہ چلان والا علی والا نہیں کوئی اسلام ماں باپ دی
سرزمین تے پچھلے جمعہ دے اندر مولانا مسعود الرحمان عثمانی دے بدن تے گولیاں چلایا. اس مرد کلندر دا جرم کیا ہے؟ اس نے کیا جو چھڑیاں مارے. علی دا گستاخ ہے جو اپنے بدن تے خنجر مارے. علی دا گستاخ ہے. علی دی تلوار چلی ہے اسلام دے مخالفت اپنے بدن تے جو تلوار آپ چلاوے. علی دی سنت دے مخالف چل دے. علی دی سنت تے چل سکدا اور گج کے بولو چل سکدا اور نہیں جے چل سکدا. کون سب کہہ دو رضی اللہ تعالی عنہ. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے تلوار پکڑی ہے. پھر علی میدان دے اندر آیا. فرمایا گل سن لے عمر بن عبد المطلب, کان کھول کے سن لے. علی پہل نہیں کردا. عمر نے وار کیتا وے. میرے وال توجہ کر جوانا. حضرت علی تے عمر نے وار کیتا وے. میرے علی نے اپنا بدن دے نال تلوار نال عمر دا وار روکیا. عمر آندا میرا وار تے کدے خالی نہیں گیا, اب کی بن گیا. علی فرماندے نے عمر سن لے, تیرے گل دے اندر تیرے دل دے اندر بھلیکھا نہ رہ جائے. عمر پھر وار کر لے. عمر بڑی جرت دے نال پھر وار کر داوے. عمر نے تلوار ماری ہے. اللہ دے نبی دا صحابی علی نے پھر وار روکے آوے. فرمایا گل سن لے. عمر پھر وار کر لے. ہے نہ کمی شاید کمیتی جیوار اپنی تلوار چلاندا علی شہید ہو جاندا. فرمایا پھر اپنی تلوار دا وار کر. عمر نے پھر وار کیتا. علی نے روکے آوے. فرمایا عمر بس کرنا ہن واریاں میریاں نے. تلوار کڈیے ہوا اندر لہرائی ہے. تلوار کڈیے اللہ اکبر پڑھے آوے. انج وار کیتا وے سجا بازو تے گردن انج قلم بن گئی ہے. اکو وار دے اندر مرحب دوجا سا جا جہنم چلیندا وے. علی نے وار کیتا. اللہ اکبر پڑھیا. انج تلوار ماری ہے. عمر کٹ جاندا وے. چھکا چچا وے. اسلام دے سر بلندی واسطے ایدا نام علی ہے. جو اپنے نال ٹکرا جاوے اونوں علی کہندے نے. جو دشمناں دے نال ٹکرا جاوے اونوں علی کہندے نے. جو حافظ قرآن ہووے اونوں علی کہندے نے. اور جو پیغمبر دی زندگی دے اندر یمن دا جج بن جاوے اونوں علی کہندے نے. جڑا صدیق دے دور اندر یمن دا جج بن جاوے اونوں علی کہندے نے. جڑا عمر دے دور اندر جج نظر آوے اونوں علی کہندے نے. جڑا عثمان دے دور اندر جج نظر آوے اونوں علی کہندے نے. جو عمر دی اصلاح کرے جدے بارے عمر نے فرمایا لولا علی لہلاک عمر لہلاک عمر. اگر علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی. اونوں علی کہندے نے جب تلوار چلاوے عمر بن عبد المطلب دا انج جسم دا قلم بناوے زمین تے ٹیر کر دوے. گج کے بولو اونوں علی کہندے نے. علی کہندے نے کیڑا علی ہے حق دا ولی ہے. کیڑا علی ہے. پھر میں کیوں نہ کہہ جاواں او کڈا سونا لگدا ہے نام علی دا. اور گج کے بولو ذرا او کڈا سونا لگدا ہے نام علی دا. کیوں پنگیاں نو مننا ہے غلام علی دا. او کڈا سونا او کڈا پیارا او کڈا سچا او کڈا اچا کڈا آلہ او کڈا ابالا لگدا ہے نام علی دا. کیوں پنگیاں نو مننا غلام علی دا.
او خیبر دا قلعہ جس نے گرایا، او خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا، شرابی کی جانے شان علی دا بس مومن ہی جاندہ ہے مقام علی دا، او شرابی کی جانے شان علی دا بس وہابی جاندہ مقام علی دا۔ کون علی؟ گج کے کہو رضی اللہ، رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ ذوالجلال دی قسم ہے کنیا شانہ والا علی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دشت حرم تے نام لکھ گئے، علی علی والا نہیں ہو سکدا، مجلسان دے اوپر بینران تے نام علی دا لکھ گئے، علی والا نہیں ہو سکدا۔ او پیٹ دیا گھوڑے دے اوپر چادرہ پاک علی دا نام لکھنے والا، علی والا نہیں ہو سکدا۔ علی والا کون ہے؟ جڑا نمازی ہے۔ علی والا کون ہے؟ جڑا موحد ہے۔ علی والا کون ہے؟ جڑا تہجد گزار ہے۔ علی والا کون ہے؟ جڑا حافظ قرآن ہے۔ علی والا کون ہے؟ جڑا حدیث پڑھن والا ہے۔ علی والا کون ہے؟ اور جڑا پکیاں قبراں گراوے وہ علی والا وے، جڑا پکیاں قبراں بناوے وہ علی والا ہو سکدا نہیں، جے ہو سکدا پگا پین والا علی والا نہیں، شرابہ پین والا علی والا نہیں، اور چرسان دے کوٹے لام والا علی والا نہیں۔ علی تے پیا کردہ سی آب زمزم، کون علی ہے؟ علی جام پیندہ سی رب دے قرآن دے، کون علی ہے؟ گج کے کہو رضی اللہ۔ حضرت علی دا تذکرہ کرنے آ منبر تے چڑھ کے وضو کر کے اللہ نو حاضر کر کے حضرت چرسا پی کے علی دا نعرہ نہیں مار دے، حضرت داریاں دا قتل کر کے علی دا نعرہ نہیں مار دے، ایک ایک لاکھ روپیہ طے کر کے مجلسہ پڑھ کے علی دا تذکرہ نہیں کر دے، حضرت اللہ دی قسمیں خنجر کھا کے بھی علی علی کیتا ہے۔ میرے کابرین نے بچیانو زہر دا پیالہ پیا کے علی علی کیتا ہے۔ میری جماعت دے 11,000 شہداء نے انہوں نے اپنی جاناں لٹا کے علی علی کیتا ہے۔ اللہ دی قسم ہے حسن تے مسجد وڑ کے علی علی کرن والے آ، کون علی رضی اللہ تعالی عنہ؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ جدے ایمان ہو اللہ پاک نے چانکے آوے انہوں علی کے آجام داوے، جدے امام دیا گوایا اللہ داوے، بولو انہوں گاج کے بولو انہوں، عبداللہ بولو انو، ذرا سارے بولو انو، علی کے آجام داوے۔ میں گل بڑی پیاری کرنا چاہنا، ضائع نہ کری اللہ دی قسم ہے، ایمان و سیدھا نام ہے۔ اگر دیوار تے لکھ دو دیوار خوبصورت ہو جاندی ہے، ایمان نو بینر تے لکھ دو بینر اللہ ہو جاندہ ہے، ایمان نو اللہ دی قسم ہے۔ اشتہار تے لکھ دو اشتہار اللہ ہو جاندہ ہے، ایمان نو در و دیوار تے لکھیا جاوے، در و دیوار اللہ وے، پھر ایسے ایمان نو اللہ نے علی دے دل تے لکھیا، علی دا دل کڈا آلہ ہے، ایک قلم اٹھانے والا مصنف تے کاتب لکھ دا نظر آئے گا، پر قربان جاوا علی دے دل تے ایمان لکھن والا کون؟ کائنات دا رب ہے، اور اللہ نے لکھنے تو بعد فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ کیا لکھنے تو بعد
اللہ صحابہ دے دلانو تو ایویں ہی چھوڑیا فرمایا پہلے میں اولائکا کتبا فی قلوبہم الایمان پہلے ایمان نو لکھیا اللہ فرماندن ایمان لکھنے تو بعد مالی دا دل چانکیا ایمان لکھنے تو بعد میں صدیق دا دل چانکیا ایمان لکھنے تو بعد میں فاروق دا دل چانکیا فرمایا ایمان لکھنے تو بعد علی دے اللہ عثمان نو ویکھیا علی دے اللہ عمر نو ویکھیا علی دے اللہ ابو بکر نو ویکھیا فرمایا پہلے میں علی دے دل تے 1,46,000 صحابہ دے دلان تے ایمان دیا مورا لائیا پھر مور لانے تو بعد جج ویندا وے مور لانے تو بعد ایسا جو ویندا وے مور لانے تو بعد خطیب دی مور ہووے خطیب ویندا وے کیا مور ٹھیک لگی ہے اللہ نورا لانے تو بعد فرمایا مالی دا دل چاکیا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ علی دا دل زینت والا علی دا دل خوبصورت جویں علی دا دل خوبصورت ہمیں سارے صحابہ دا دل خوبصورت نظر آئے گا کون علی ہے لیما گل مکاوا حضرت علی بھی اللہ علی دی اولاد بھی اللہ میرے پیغمبر نے فرمایا علی تو بڑیا شامنا والا بڑے مقام والا تیری اولاد نو اللہ نے جمتے نوجواناں دا سردار بنایا وے تیری بیوی نو اللہ عورتاں دا سردار بنایا علی پیاریا کل قیامت دا دن ہوئے گا اللہ کل قیامت نو تینوں میرا ویر بنایا قربان جاوا علی بھی اللہ تے علی دی اہل بیت بھی اللہ حضرت علی کو رضی اللہ پھر کو رضی اللہ تعالیٰ نو انج تشریف فرمان میرے مصطفیٰ دے کول نے حسن آئے نے حسین آئے نے آقا فرمان دے نے ابو ہریرہ کتے وے فرمایا لبیک یا رسول اللہ سونے غازرہ آقا فرمان دے نے ابو ہریرہ میرے حسن حسین نو للہ میری بیٹی فاطمہ دے گھر اندر چھڑیا شامہ پہ گیا نے رات دا ویلا وے حسن حسین نو قلب دے نہ لایا وہاں قربان جاوا کھیرا سینہ ابو ہریرہ دا 5,400 کنیام دی زندہ راوی حضرت ابو ہریرہ حافظ قرآن والا سینہ حسن حسین نہ لگنے رات دا ویلا وے اسمانہ تو بجلی چمک دیئے اب جوانا مور کنڈے چ بجلی چمکے او دا دورانیہ 1 سیکنڈ بجلی گجرا والے چمکے او دا دورانیہ 1 سیکنڈ اللہ پاک دی قسم بجلی چمکیے حضرت ابو ہریرہ فرماندے نے جنی دیر میں علی دے گھر اندر نہیں پہنچیا بجلی دیا روشنائیاں ختم ہویا اور جن آواز دے اللہ سمانا تو روشنیاں کر دوے وہ علی دی اولاد ہے میرا علی رضی اللہ تعالیٰ نو لاما گل مکا لگاوا گلام درت علی دیا کرا وقت گزر جائے گا ہفتے مک جان گے مہینے مک جان گے زندگی مک سکتی ہے شان علی نہیں مک سکتا حضرت علی رضی اللہ تعالی ہنو کون علی ہے ابو بکر تو بعد امیر المومنین عمر نے عمر تو بعد عثمان نے عثمان تو بعد علی نے رضی اللہ تعالیٰ نو حضرت علی وقت دے امیر المومنین نے آپ کوفے دے اندر چلے جاندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ نو نے اللہ دی وحدانیت دا اعلان کیتا وے امیر المومنین نے لوگاں نو اللہ وال بلایا حضرت علی دے خارجی 3 دشمن بن جاندے نے ایک دا نام عبد الرحمن بن معلجم ہے حضرت علی دے بارے بغض رکھ داوے کون علی کو رضی اللہ علی نال بغض رکھیا خارجیہ میں رکھیا
میں قربان جاوا میرے علی نے کسی چیز دی پرواہ نہ کی تھی حضرت علی رضی اللہ تعالی عنہ وقت دے امیر المومنین فجر دا ویلا کہ میرا علی نماز پڑھان واسطے مرکزی مسجد اندر جان لگ دینے معظم نے اذان دیتی ہے علی دے کول آیا علی پہ آ رہا اٹھ پہ علی رات تے نیند نہ آئی حضرت علی فرماندے نے اب ساری رات میں بے چینی اندر گزاری ہے معظم پھر آیا علی نو بیدار کر دے علی پھر سو جاندے نے حضرت علی 4 سال 9 مہینے خلافت کرنے والا علی کون علی ہے حسن دا باپ علی کون علی ہے حسین دا باپ علی ہے کون علی ہے سیدہ فاطمہ عبداللہ میرا علی نظر آئے گا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے خلاف ابن ملجم نے 40 دن خنجر تیز کی تاوے انہیں 40 دن خنجر تیز کرنے تو بعد ہر رات خنجر نو زہر دی پان لاندہ ہر روز رات خنجر نو پگو دیندہ زہر دے اندر 40 سوا مہینہ انہیں خنجر تیز کی تاوے میں قربان جاوا اپنے علی دے امام تو حضرت علی کو وہ رضی اللہ تعالیٰ عنہ فجر دا ویلا یا 3 آدمی چھپ کے بیٹھے نے میرا علی نماز واسطے نکلے نے علی نے وضو کر لیا کہ زبان میں غان لاندے نے اشہد اللہ الہ الا اللہ اللہ نے ہمیں تے نہیں آکھیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ علی نو ہمیں نہیں آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ نے نہیں آکھیا اولئک علی ھدی من ربہم اللہ نے نہیں آکھیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ نے نہیں آکھیا محمد الرسول اللہ علی پیارا وضو کر کے نکلنے ایک اگے برد ہے علی تیوار کر داوے زخمی کر چھڑے آوے ابن ملجم دوبارہ دوڑ دے آیا علی نو خنجر مار دے نا تلوار دی ضرب مار دے علی دے سر پاک اندر تلوار کھب گئی ہے کھن پٹیاں تکر آ گئی ہے آپ زمین تے گر گئے نے حیب جرت والے نے فرمایا کون علی دے کالت قاتل نو گرفتار کرے گا حضرت علی نے آواز ماری ہے حضرت مغیرہ کھو رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے پتیجے لگ دن اگے بڑھے نے ہے بڑا کریل جوان پہلوان اپنی چادر نو ابن ملجم دے اوپر گرایا ہم چاہ کے زمین تے ماریا حضرت علی فرماندے نے میرے بیٹے حسن نو بلاو حضرت حسن آگے نے فرمایا حسن اگر میں ماریا جاوا اگر شہید ہو جاوا حسن دا سر ایکو تلوار دیوار اندر تم تو جدا کر دوی علی فرماندے نے حسن جب تلوار چلاوی جی میں تیرے بابے نے مرحب تے چلائی جی میں عمر تے چلائی جی میں میدان بدر اندر ولید تے چلائی فرمایا جب تلوار چلاوی جی میں تیرے بابا دی تلوار دا دوجا وار کدے کافر نے نہیں منگیا جی کوار اندر ایدہ سر قلم کر دی ایدہ بدن دا مشلہ نہ کری حضرت علی فرماندے نے اگر میں بچ جاواں گا میں آپ ہی پوچھ لواں گا آسی جرت والا حضرت علی نو 17 رمضان نو خنجر بجے ہے 19 یا 21 رمضان نو حضرت علی شہید ہو گئے تھائیت اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا
فی سبیل اللہ امواتا امواتا بل احیاء عند ربہم یرزقون. آیت اللہ فرماندن وَلَا تَقُولُوا لَمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. آیت اللہ فرماندن فَيَقْتُلْ أَوْ يَغْلِبْ یا شہید ہو جائے تب بھی کامیاب ہے، یا لڑدے غازی بن جاوے تب بھی کامیاب ہے. پھر میں کیوں نہ کہہ جاوا والی تیری عظمت کولو میں جگ قربان کرا. علی دی موت ہوئی رمضان دا مہینہ بھی اللہ، شہید ہون والا بھی اور مہینہ بھی اللہ، جام شہادت پان والا بھی اللہ، کھٹ جام والا بھی اللہ، اور رابطہ بھی اللہ، اور دن بھی اللہ. کعبہ دے رب دی قسمیں علی دا بچپن گزریا پیغمبر دے نال، علی دی جوانی گزری پیغمبر دے نال. پھر میں کہاں گا اگر قرآن پر تذکرہ علی نظر آئے گا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. علی دنیا اندر صدقہ خیرات کرے، اللہ قرآن بناوے. علی بولے عمر اپنا قانون بدلے، علی بولے پیغمبر دی زبانوں حدیث بن جاوے. علی بولے ارشاد رب بولے. کون علی ہے جنہوں میں قرآن پڑھا تذکرہ علی آئے گا، حدیث پڑھا تذکرہ علی آئے گا. اگر بدر ویکھا ولید کھڑا ہوئے اسلام دے مقابلے ولید کہے کون ہے میری تلوار دا مقابلہ کرے، جو سب تو پہلے ولید دے مقابلے نکلے علی نظر آئے گا. احد پڑھ لے علی نظر آئے گا، خندق پڑھ لے علی نظر آئیں گے، تبوک پڑھ لے علی نظر آئیں گے، ہجرت پڑھ لے علی نظر آئیں گے، مہاجر پڑھ لے علی نظر آئیں گے، خلفائے راشدین تک لے علی نظر آئیں گے، عشرہ مبشرہ جنتاں دے ٹکٹ لینے والے تک لے علی نظر آئیں گے. کعبہ دے رب دی قسمیں عثمان تو بعد مصلی رسول تے ویکھ لے علی نظر آئیں گے. اور جرا معاویہ جدے ہاتھ تے بیعت کرے علی نظر آئیں گے. کعبہ اللہ دے رب دی قسم اٹھا کے آقا گا فتح مکہ دے جو تلوار لہراوے علی نظر آئیں گے، جو پیغمبر واسطے دار بن جاوے علی نظر آئیں گے، جنہوں شیر خدا کیا جائے علی نظر آئیں گے، حیدر کرار کیا جائے علی نظر آئیں گے، حسد اللہ کیا جائے علی نظر آئیں گے، پیغمبر دا دماغ کیا جائے علی نظر آئیں گے، امام دا مینار کیا جائے علی نظر آئیں گے، امام دا جز کیا جائے علی نظر آئیں گے، توحید دا پیرے دار کیا جائے علی نظر آئیں گے. پکیا قبرہ گرانے والا پڑھ کے ویکھ لے علی نظر آئیں گے. علی مسلح تے ویکھ لے علی نظر آئیں گے. تہجد پڑھنا تہجد دے واقعات پر نبی دے یاران دی تہجد اندر علی نظر آئیں گے. مفسر قرآن پر علی نظر آئیں گے. قرآن دی تفسیر لکھنے والے علی نظر آئیں گے. پیغمبر دی ہر بات تے لبیک کہن والے علی نظر آئیں گے. پیغمبر دے گھر آنا جانا ویکھ لے علی نظر آئیں گے. پھر میں کہاں گا علی یہ رب دا رتبہ علی نہیں پا سکدا، علی دا رتبہ رب نہیں پا سکدا. کعبہ تے رب دی قسمیں کیوں اللہ وے انسان ہے. میں تے علی نو انج منیا جویں حسن نے منیا، علی نو انج منیا، حسین نے منیا.
کعبہ دے رب دی قسم کائنات دے بزدل شیعانو پیغام دوا گا ایک عثمانی دا قتل کرو گے عثمانی دے نال مینو کیوں محبت ہے عثمانی نو صحابہ نال پیار سی اور جو صحابہ دا غلام ساڈا امام صحابہ دے خاطر کٹ جاوے او دیوبندی ہووے او بریلوی ہووے میں دا تذکرہ کراں گا اہل دیوبند دا مولانا مسعود الرحمان عثمانی نو امنا خارجیاں دی اولاد نے گولیاں دے نال شہید کیتا میں پیغام دینا چاہنا تسا کیا سمجھیا صحابہ دے یاراں نو قتل کرو گے علی دا حق بیان کرن والا کوئی نظر نہیں آئے گا ایک یزدانی دی جام دی کیا سیت ہے لکھا یزدانی ہو لکھا انسان ہو علی دا حق تو کٹ دے میں کٹ جاوا گا تسی چھپا نہیں سکتے تسا کیا سمجھیا علماء حق نو شہید کر کے اپنی من پسند دا دین بناوا گے میں چیلنج کرا لگا عالمی ایران نو عالمی یمن نو اور شیعہ کائنات دے نو صحابہ دے کوئی تیری دھرتی دا ایم پی شیعہ کھڑا ہوئے کوئی پرواہ نہیں کرے گا لیکن ایمان نال ووٹ پان لگیا سوچ لوی جنوں ووٹ پا رہا علی دا دشمن تے نہیں صدیق دا دشمن تے نہیں کعبہ دے رب دی قسم میں چیلنج کرنا علی دی ساری زندگی چ ایک وار بدن تے چھڑی مارنا بھی ثابت کر علی دا بدن تے تلوارا اپنے آپنو مارنا ثابت کر حسن روایت نال نہیں صحیح روایت نال نہیں متفقن علی روایت نال نہیں کوئی ضعیف سند لے آ صحابہ تو نہیں تابعین تو لے آ تابعین تو نہیں تابعین تو لے آ تابعین تو نہیں ائمہ تو لے آ ائمہ تو نہیں محدثین تو لے آ میرے علی نے ساری زندگی ماتم کیتا ہوئے علی نے میدان احد اندر چچا حمزہ دا لاشا وکھیا علی ماتم نہ کیتا علی نے موسیٰ بن عمیر دا لاشا وکھیا علی نے ماتم نہ کیتا علی پیارے نے کعبہ دے رب دی قسم 70 قاری قرآن جنہاں نو شہید کیتا علی نے 70 شہداء دے ماتم نہ کیتا علی دے یار احد اندر 70 کٹ گئے علی ماتم نہ کیتا بدر والے آتے علی ماتم نہ کیتا احد والے آتے علی ماتم نہ کیتا خندق والے آتے علی ماتم نہ کیتا تبوک والے آتے علی ماتم نہ کیتا حنین والے آتے علی ماتم نہ کیتا یرموک والے آتے علی ماتم نہ کیتا اور خبیب سولی تے چرے آپ نظر آیا علی نے ویکھیا ماتم نہ کیتا نہ زنجیر آپ چلائیا نہ تلوار آپ چلائیا اور ماتم کرن والے کائنات دے شیعانو چیلنج دے پھر دس کیڑی ماں تو ماتم کرنا کس پیو تو ماتم کرنا اور صحابہ تے صبر والے سر صحابہ تے استقامت والے سر اور تو علی دا بھی سکا نہیں حسین دا بھی سکا نہیں علی نو شہید کرن والا بھی تو میں علی دی اولاد نو بھی شہید کرن والا بھی تو میں علی دے منن والے نو بھی شہید کرن والا تو میں کعبہ دے رب دی قسم منبر تے کھلوتا اللہ زمین چلے جائے میں جھوٹ بولا قرآن دی قسم اٹھا کے آنا میں رات خواب چ ویکھیا اپنے بارے میرے سر چ 3 گولیاں لگیا اللہ دی قسم اٹھانا جھوٹ بولا اللہ تاہیا منبر تے نام دے میں خوشی نال اٹھیا اللہ اگر گولیاں وجن گیا صدیق واسطے اللہ پھر حاضر آ اللہ گولیاں وجن عمر واسطے پھر حاضر آ اللہ گولیاں وجن عثمان واسطے حاضر آ گولیاں وجن علی دا
حق سنا واسطے حاضر ہو۔ اللہ 3 گولیاں نہیں کھانا چاہتا، اللہ 5 گولیاں نہیں کھانا چاہتا، عثمانی دی طرح بدن چھنی کروانا چاہتا۔ اگر کعبہ دے رب دی قسمیں تیری تلوار یزدانی دا حق بیان کرنا نہیں روک سکتی، تیریاں گولیاں پستول چو نکل جام گیا، جو یزدانی زبان چکے گا ہے بھی کوئی نہیں روک سکتا۔ اللہ اگر موت آوے علی دے نام دے، موت آوے صحابہ دے نام دے، ایک گولی نہیں 360 میرے جوڑ نے، اللہ زیادہ لگن ہر جوڑ گواہی دے۔ علی نے جو کیا حق کے، عمر کیا حق کے، علی کیا حق کے، صدیق کیا حق کے، سارے صحابہ حق نے تینو تک کے رکھا گے انشاءاللہ۔ کعبہ دے رب دی قسمیں تو علی دا بھی سکا نہیں، حسین دا بھی سکا نہیں، علی دے سکے ہاں اسیہ، حسین دے سکے ہاں اسیہ۔ کل بھی تو کافر سی، آج بھی کافر ہے۔ جو صحابہ نو کافر کہے ہنڈا انہاں دا ایمان نہیں، آپ مومن بندا۔ جو صحابہ دا ایمان نہیں تو پلے درجے دے کافرہ، تو تے انسان نہیں۔ صحابہ سارے جمتی نے، سارے صحابہ لا رہے بنے جنتاں دے حقدار نے۔ کل بھی تو کافر سے، آج بھی بولو جنہیں آنا آوے، جنہیں جمعہ پرم نہیں آنا نہ آوے۔ ہے یزدانی کسی امیر دا پابند نہیں، ہے یزدانی کسی پولیسیاں دا پابند نہیں، نہ تیریاں حکمتاں دا پابند ہے، حق سنان دا پابند ہے۔ جتھے بھی رہا جدوں دا ماں نے جنم دیتا ہے اللہ دے دین چ قدم رکھیا، اللہ دی قسمیں حق کی سنایا، 3 گولیاں کھا کے بھی حق سنایا، اگوں بھی سناواں گا جنی دیر جنت چ جانے۔ کوئی طاقت، کوئی قانون، کوئی جج مینوں روک نہیں سکتا انشاءاللہ۔ علی کل بھی مومن سی، علی دے ماننے والے آج بھی مومن ہے، علی کل بھی جمتی سن آج بھی جمتی نے انشاءاللہ۔ آئندہ جمعہ ہوئے گا کون سن صحابہ جڑا اونا دے ایمان تے شک کردہ ہے، او دا انجام کیے اور صحابہ دا مقام کیے۔ میں خالی علی دا ہی تذکرہ کر جاواں، دوسرے اندر نہ کرا، میرا ضمیر گوارا نہیں کردا۔ ہسی علی والے ہاں، ہسی صدیق والے ہاں، علی والے ہاں، فاروق والے ہاں، علی والے ہاں، ذوالنورین والے ہاں، علی والے ہاں، معاویہ والے ہاں۔ اللہ دی رحمت دے نال ساڈے دل اندر جویں اللہ نے کہا بدری گناہ کر بھی لین، اللہ نے ایڈوانس انہاں نوں جنت دے دیتی ہے۔ بدر والیاں دا اللہ گناہ نہیں لکھدا، جویں اللہ دے نبی نے فرمایا ہے جسوسی کوئی نہ دوے۔ ایک صحابی نے رکا لکھیا، خط لکھیا دے چھڑیا، بی بی لے کے تڑ گئی، علی نے پکڑ لیا، گلا بڑیاں سن۔ حضرت علی نو نبی پاک نے فرمایا خط لے کے آمی، علی خط بھی لائے تے بی بی بھی لائے۔ فرمایا علی میں اب تے تینوں کیا سی خط ہی لے آئی۔ فرمایا محبوبہ جے خط لے آمدا انہوں جان دیمدا یہ زبان نالی جا کے مقبری دے سکتی سی نا، سونے اب تد لے آمدا۔ علی اتنی عقل دا مالک ہے رضی اللہ تعالی عنہ۔ میرے نبی نے فرمایا صحابی نو کچھ نہ کیا جے، اللہ نے بدر والیاں نو معاف کر دیتا ہے، اللہ نے انہاں دے گناہ نو، گناہ بھی کرن اللہ نیکی اندر تبدیل کر دیندہ ہے۔ اور ظالمہ جنہاں نو اللہ معاف کرے تیری حیثیت کی ہے تو فیصلہ کرے۔ برساتی کیڑا ہاں ہاں 10 دن واسطے بس زمین چو نکل دا ہے، پورا سال چھپ جاندہ ہے۔ ہسی تے الحمدللہ رات دن لیل نہار پہلے مہینے تو لے کے آخری مہینے تکر علی علی بھی کرنے ہاں، حسین حسین بھی کرنے ہاں، ہسی سب دے منگن والے ہاں۔ اللہ کو دعا ہے اللہ صحابہ جیسا ایمان لے آنے دی توفیق عطا فرمائے، خاتمہ بالایمان فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔